آپ نے جلے دریائے گنگا منگوایا سارے اولیاں کو آخیا کہ بھئی ہر کوئی اپنا دفاع کر گنے. جلے دریائے گنگا آ گیا آپ نے 1.25 لاکھ ہندو کو مسلمان کیتا، شنان کرائے انہیں بعد کلمہ پڑھے انہیں دے دھاگے ہن کوئی منتے دے اوہی مقصد ہے کہ 2.5 من دھاگا تھیا انہیں دا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ناظرین میں ہاں ڈاکٹر محمد عباس تساں دے پہ وکی ٹی وی نیوز. اج اساں موجود ایسے سہیں 1.25 لاکھ پیر اور اون دھرتی تے او شریف جتنا سہیں 1.25 لاکھ پیر، ملتان 1.25 لاکھ پیر اور ایندے مرید ایشیا خطے دے وچ سہیں. سبحان اللہ کہ ایندے مرید انڈیا، بنگلہ دیش، پاکستان تے مختلف ممالک دے وچ مرید ہیں تے دربار عالیہ حسن دربار سرکار رحمت اللہ علیہ دے استانہ تے موجود ایسے تے سرکار دے جڑے خدمت گزار بھی ہیں تے سرکار دے گدی نشین بھی تے جناب انہیں کرے مختصر جہاں پوچھوں کوئی این حوالے نال ساکو سرکار دے کرامات بھی دسے سن تے سرکار دا کوئی شجر نس بھی دسے سن. السلام علیکم بھائی جان. وعلیکم السلام. این سہیں حضرت شاہ شمس ملتان علیہ تبریزی سبزواری انہیں دے پوتن انہیں دے والد صاحب دی مزار ٹرنڈا گرگیج ضلع رحیم یار خان حاجی صدر الدین المعروف صدر شاہ سہیں. ٹھیک ہے نا. تے آپ سرکار دا نام ہے حضرت پیر حسن کبیر الدین المعروف حسن دریا. سرکار دا وڈا معجزہ ہے کہ آپ نے صحیح نے 1.25 لاکھ ہندو کو مسلمان کیتے دریائے گنگا انڈیا والا اتنے ہی منگا کے انہیں وچ 1.25 لاکھ ہندو کو مسلمان کیتے تے آپ دا لقب ہے کفر شکن. آپ سرکار دے 7 شادیاں 18 فرزندن سرکار دے مختلف جہیں دے وچ کوئی بلوچستان ہے، کوئی انڈیا دے وچ، کوئی حیدرآباد وچ، جیویں جتھاں کے رہن. آپ سرکار شاہ شمس سرکار دے پوتن شمشی خاندان نال تعلق رکھے نن تے سہیں جڑے ان دا لقب ہے کفر شکن، کفر کو ختم کرنا والے. تے اے لکڑ لکھائے دریا گنگا دے وچ ہی ہے دریا گنگا وچ ہی ہے. آپ نے اپنے ہاتھ دے نال لاتے 600-700 سال این لکڑ کو تھی گن ہی لکڑ کو 600-700 سال تھی بالکل 600-700 سال تھی گن. 742 دی سرکار دی پیدائش ہے، 853 دی وفات ہے. تے آپ سرکار دے نال 2 فرزند ہیں، 3 بلکہ 3 فرزند ہیں، 1 پوتا ہے تراب شاہ سیں، سلام الدین سیں، اسلام شاہ سیں. تے دربار دے اندر ہے جڑا سرکار دے کچھ مریدین ہیں جنہیں کو مسلمان کیتے نے شیخ صاحبان تھی گئے یا خواجہ صاحبان یا انہیں تو بطفیل جو اولاد تھے کہ اندر مدفن ہیں. کہ المعروف حسن دربار کیوں آکھیا گیا؟ المعروف حسن دریا ہی وجہ تو سدینن کہ سرکار نے جڑے دریائے گنگا منگایا نا سی اچ دے وچ تاں شہر دے وچ ڈٹھا سو تساں ادھے روزے کہ نہیں کھڑے بی بی جوندی والے جی اے ہوں دریا دے وچ گئے ہن. یوں دریا دے وچ آپ نے جڑے دریائے گنگا منگوایا سارے اولیاں کو آخیا کہ بھئی ہر کوئی اپنا دفاع کر گنے. جیلے دریائے گنگا آ گیا آپ نے 1.25 لاکھ ہندو کو مسلمان کیتا، شنان کرائے انہیں بعد کلمہ پڑھے انہیں دے دھاگے ہن کوئی منتے دے اوہی مقصد ہے کہ 2.5 من دھاگا تھیا انہیں دا. یہ دھاگے ہن وہ لہاون دے بعد کلمہ گو تھی گئے جڑا دریا آیا انہی وجہ تو سرکار آج تے مشہور ہیں حسن دریا. آپ دا جڑا اسم گرامی ہے وہ ہے حضرت پیر حسن کبیر الدین المعروف حسن دریا. ہوں علاقہ دور دور تک حسن دریا سدی نے حسن دریا مشہور جی ہاں. ہوں سرکار دے نام دے نال مقصد ہے کہ علاقہ سارا سدی نے حسن دریا. صحیح. اے تھا حسن دریا ایریا کیڑا موجود ہے؟ او شریف کیڑا یعنی اون دا حسن دریا موضع اچ گیلانی ہے، موضع اچ گیلانی ہے تے وسطی دے حساب نال حسن دریا سدی. اساں چند گھر سمجھ دو لیکن دور دور تک ہے جڑا حسن دریا سدی نے. کوئی سرکار دی کوئی مزید کرامات سرکار دیاں ایک تے میں تو کو لکڑ والی دریا گنگا والی دساں بے خوجن اچ دے وچ
ٹھیک ہے نا جڑے انہیں دا حکیم ہا ایک جی جی سرکار انہیں کو آکھے انہیں کیونکہ آپ دا لقب ہے نا کفر شکن جی جی تا بھئی آگے میری طبیعت کو چیک کر سرکار دا حسن اتنا ہے کہ جڑا دیکھ دا او کلمہ گو تھی وینا جی جی وہاں کہ میں تو صحیح نہیں امدا تو آپ کو دیکھ سا مسلمان تھی ویسا تو سائیں میں کرو اپنا چھوٹا پیشاب بھیجو تو میں آپ کو دیکھتے تو آپ کو جیڑی دوا اسی دیونی اسی میں دے دے سا صحیح آپ سرکار نے وہ چھوٹا پیشاب جلے بھیجو نے تو وہ ویٹو نے جلے او تھیں کلمہ گو تھی کہ سبحان وہ آج بھی مقصد ہے کہ او شریف دے وچ شیخ صاحبان نے اے سرکار دے مسلمان تھے ہوئے سرکار دے مسلمان تھے مسلمان تھے ہوئے خوجے جتنا بیٹھے ہیں اے بھی سرکار دے مسلمان تھے ہوئے سبحان اللہ اے سرکار دے معجزات ان سے سرکار دا لقب کفر شکن ہے جی ناظرین